آ جاؤ، تازے پھل آ گئے، گڈیاں نوں سجان والے پھل آ گئے، آ جاؤ۔ السلام علیکم بھا جی۔ وعلیکم السلام۔ بھا جی، ایہہ پھل کنے دا؟ ایہہ بھالو والا بھاویں 150 دا جے، ایہہ سادہ 100 روپے دا جے۔ بھا جی، ایہہ 150 دا لا لو۔ بھا جی، ویکھو تے سہی۔ اوہ ویکھ لیا بھا جی، تہاڈا ماشاءاللہ نورانی چہرہ وا، 150 لا لو۔ بھا جی، چلو کوئی گل نہیں ہوندا، دے دیو بھا جی، اسیں وی کسے نوں گفٹ ای کرنا وا، اسیں کیہڑا قبر تے لاؤنا وا، دے دیو، تہاڈی مہربانی۔ چلو ٹھیک اے، گفٹ ای کرنا جے تے۔ ایہہ لو۔ انج دے دیو، انج دے دیو، انج دے دیو۔ تہانوں میں پیسے ہنے دینا، 2 منٹ، میں کھلوتا واں، 2 منٹ دینا پیسے، 2 منٹ، صرف 2 منٹ۔ چلو ٹھیک اے۔ میں تہانوں ہنے دینا۔ کی گل، خیر؟ کی ہویا؟ نہیں، اج ویلنٹائن ڈے آ، ہیں، پھلاں والا دن آ، تے تیرا کی مطلب آ کہ توں مینوں پھل دے کے توں مینوں پھسا لیں گا؟ اوقات ہے تیری مینوں پھسان دی؟ او بی بی، تیرا دماغ پھریا ہویا وا۔ کی اے؟ دماغ کی پھریا؟ پھل کاہتوں دین ڈیا؟ تینوں میں چھیڑن ڈیا واں؟ میں تے پھل ویچن ڈیا واں۔ تیری اوقات ہیگی اے پھل لین دی، ویلنٹائن ڈے تے فلان؟ مینوں اوقات وغیرہ نہ دسیں، ٹھیک اے نا؟ میری اوقات ماشاءاللہ اینی آ، تیری سوچ ہو سکدی آ۔ کنی کو آ، کنی کو آ، مینوں دس، میری سوچ تے پتہ نہیں کتھے دی کتھے ہونی اے۔ کنے دا پھل آ؟ کنے دا پھل آ؟ او توں لے ای نہیں سکدی، تینوں میں کی دساں؟ او توں دس کنے دا وا، تینوں میں لے کے وکھانی آں، جنے دا مرضی دسیں گا، اونے دا ای لے کے وکھاواں گی۔ آ ویکھ رہی ایں نا؟ ویکھ رہی آں میں۔ لے کے وکھائیں ہن مینوں۔ توں دس کنے دا وا؟ دساں؟ دس۔ دل تے ہتھ رکھ فیر، جے تیری اوقات اے نا، تے فیر قائم رہویں ایہدے تے۔ نہیں، کیوں توں دیہہ پلٹن لگا؟ شکل تیری بدلن لگی، جن بنن لگا، میں دل تے ہتھ رکھ لواں۔ دل تے ہتھ رکھ لے توں، 1000 روپے دا ای۔ نہ، 1000 روپے دا؟ ہاں۔ میں تینوں دسنی آں میری کی، آ پھڑ، آ پھڑ 1000۔ ہاں۔ آ لے۔ اورے پھڑا۔ پیار نال پھڑیں۔ 1000 روپیہ دتا تے غصے چ نہ پھڑیں، پیار نال پھڑیں۔ تینوں 1000 دے تا نا۔ اوئے مرجھا جانا پھل آ، ایہنوں پیار نال پھڑیں۔ میں جداں مرضی پھڑاں ہن، اورے پھڑا۔ اوئے ایڈا دبا کے نہ پھڑ۔ ہالی میں پھل تینوں دتا وا۔ توں تے میرے 1000 دا گلا ای گھوٹ دتا۔ ایہہ مینوں انجے دا دتا وا۔ توں جیہڑی شے پھڑنی ہتھ چ انج انج کر دینی۔ وے جا، وے جا کم کر، تینوں دسی اے نا اوقات۔ ایہہ توں اج مینوں 10,000 دا وی کہندا تے میں لے لینا سی۔ لے 10,000 دا۔ ہاں، 1000 دا۔ مہربانی۔ ہاں۔ مہربانی۔ مہربانی۔ مینوں اوقاتاں دسدا۔ او بھائی صاحب، اپنا 100 کٹ لو۔ بھائی، کی گل، پیسے بعد چ دیندے او؟ لوک پہلے پیسے دیندے سودا لین توں پہلے۔ او بھا جی، میں پھل گفٹ کرنا سی، میں ذرا چیک کرایا، پسند آ تے دے دیاں گا، فیر پیسے دے دیاں۔ تہاڈے پیسے آ گئے نا؟ ہاں۔ اسیں کوئی بے ایمان تے نہیں ہیگے۔ نہیں، نہیں، نہیں۔ تہاڈی مہربانی، پیسے کٹو تے مینوں دیو میرے پیسے۔ ٹھیک آ۔ اے لو۔ مہربانی۔ اسیں تہانوں پرا نواں نوٹ دتا سی، تسیں ہتھ لا کے نوٹ کالے کر دتے نیں۔ کالے نہیں کر دتے، اس طرح دے نوٹ اج کل آ رہے نیں۔ تے جے ایہی پھل، ایہہ والا پھل، ہاں جی۔ 80 یا 90 روپیاں دا دے دیو گے، 80 کو روپیاں دا؟ او نہیں، نہیں، ایڈا نہیں اسیں مطلب دید لحاظ کردے، توں تلا۔ مہربانی بھا جی، مہربانی۔ اے، ہیلو۔ لو جی۔ ہیلو۔ کہندی سی ادھار۔ چلا کتھے آ؟ ہاں، کی کیتا؟ کی کیتا؟ ہیں؟ کی کیتا؟ نہیں، ایہہ میرے کولوں جیہڑا توں 1000 لتا وا، ایہہ کنے دا وا بھلا؟ ہاں؟ دکاندار نوں کنے پیسے دتے؟ آ کتھوں لتا؟ توں تے کہندا میں پھل ویچن والا واں۔ پھل ویچن والا تینوں میں دتا نہیں؟ کون، توں پھل ویچن والا؟ او توں مسواکاں ویچن والا وا، پھل ویچن والا نہیں۔ تے مسواک وی لے لے، تیری اوقات ای نہیں مسواک لینا۔ تے فیر اوقات دسی جانا وا۔ توں جیہڑا مینوں ایہہ بے وقوف بنایا وا نا، میرا 1000 کڈھ، آ پھل واپس لے۔ کاہدا 1000 کڈھاں بھائی؟ تے آ کنے دا ویچیا مینوں؟ نہیں سی لینا، اس ویلے نہیں سی جوش کھانا، میری اوقات، توں جاندا نہیں میری اوقات۔ میں تینوں کہیا سی لے پھل؟ میں تینوں کہیا سی تیری اوقات نہیں ہیگی تے تیری نہیں ہیگی، ہن آ گئی اے نا؟ وے اوقات تے میری اینی، میں تینوں وی خرید لواں، میں تیرے سارے گھر دے جی خرید لواں، سمجھ آئی اے نا؟ اوقات میری اینی آ، لیکن میں بے وقوف نہیں بننا چاہندی۔ ایڈی توں امبانی دی کڑی، میں ہر شے خرید لاں۔ نہیں، توں امبانی کیہنوں سناؤن ڈیا؟ تینوں سناؤن ڈیا۔ کیوں سناؤن ڈیا؟ تینوں میرے مل دا پتہ، میرا مل کی اے؟ تیرے وڈے جیہڑے فراڈی لوک ہوندے آ نا، ایڈے وڈے بندیاں دے ناں نہیں لیندے، سمجھ آئی اے نا؟ فراڈی کیہنوں کہن ڈئی اے؟ توں فراڈی آ وا۔ 100 روپے دا اوتھوں پھل لے کے تے مینوں میرا، اے ہیلو۔ کی گل اے؟ چلائی کتھے جانا موٹر سائیکل؟ ہیں؟ کتھے چلا؟ میں گھر چلاں۔ کیوں؟ چل کے بچیاں نوں کوئی ہانڈی روٹی لیا کے دیاں۔ ہاں، ظاہر اے دیہاڑی لگ گئی آ، فراڈ کیتا وا۔ ایہہ فراڈ نہیں اے میرے آ سوہنیا، ایدھر آ، تینوں سمجھاواں، ایتھے آ۔ کی اے؟ ایہہ ٹیکنالوجی آ وا، ٹیکنالوجی آ۔ بلے تیری ٹیکنالوجی۔ ٹیکنالوجی آ وا۔ اپنی ٹیکنالوجی اپنے کول رکھ، میرا 1000 روپیہ واپس کر۔ کیہڑا 1000 روپیہ؟ اوس نے نہیں سی نا کہنا میری اوقات انج دی اے تے میری اوقات فلان آ، میں مل خرید لینی اے کھلوتیاں کھلوتیاں۔ تے ہن تینوں کی تکلیف ہوئی اے جی؟ نہیں تے تینوں کیہنے کہیا کہ توں انج آ کے مینوں شکر کر میں تینوں 100 دا دے دتا، 1000 روپے دا تے صرف ایہہ بھالو ای آ۔ آہو۔ ایہہ بھالو نہیں آ۔ ہاں، کی آ؟ ایہہ توں ٹنگیا ہویا اتے۔ چل میں ٹنگیا نا، فی الحال تے توں ٹنگی اے جیہڑی چیکاں مارن ڈئی اے، میں تے نہیں چیکاں مارن ڈیا۔ ایہہ تمیز نال گل کر، میں تینوں کہہ رہی آں۔ ہاں، ہاں۔ میرا حق حلال دی کمائی، واپس کیوں دیاں؟ پھل نہیں دتا تینوں؟ آ 100 روپے دا اوتھوں پھل لے کے۔ میں بھاویں ایہہ باقی 900 روپے دے کی ماں دی قبر تے جا کے پھل پانے لے کے، ہیں؟ نہیں۔ کی کرنا وا؟ تیرے گھر راشن پواؤنا۔ میرے گھر کاہتوں راشن پاؤنا؟ الحمدللہ۔ راشن روشن دا گل نہ کریں میرے نال۔ توں اوقات دی وی نہ کریں، مینوں تیری اوقات دا پتہ لگ گیا، تیری اوقات ککھ وی نہیں ہے، ٹکے دی اوقات نہیں تیری۔ تیری اپنی ٹکے دی اوقات نہیں، توں گھروں فراڈ کرن ای نکلیا ہے۔ میں ویکھ لا، میری ٹکے دی اوقات نہیں تے ویکھ لا 900 میں کمایا وا۔ 900 کمایا فراڈ کر کے۔ ٹکے ٹکے دا، ٹکے ٹکے دا، ٹکے ٹکے دا۔ وے کیہڑا مسلمان اے وے توں؟ ایہہ اگوں روزے آؤن ڈئے آ، تیرے ورگے بندے نہ روزے رکھن جوگے اے تے نہ کسے نوں روزہ رکھن دی صلاح دین جوگے۔ تے میں دین ڈیا تینوں صلاح، میں تینوں پچھیا روزہ توں رکھنا نہیں رکھنا؟ ایہہ اللہ دا تے بندے دا کم آ، بندہ روزہ رکھے نہ رکھے، اوہنوں ثواب ملنا، اوہنوں گناہ ملنا۔ توں نہ کر، توں اپنی اوقات والی گل کر، جیہڑی اوقات اے تینوں لے لیا۔ ہن جا کے خوش ہو کے ساریاں نوں دس میں 1000 روپے دا پھل لیا۔ آ توں دتا مینوں پھساؤن واسطے سی۔ میں پھساؤن واسطے نہیں دتا۔ تیرے والا اوہ حال آ۔ ایڈی توں ہس پئی تے پھس پئی، نہیں تے باجی ڈر گئی، باجی ڈر گئی۔ اسیں تے نہ باجی ڈرائی اے، نہ اسیں کچھ کیتا۔ اسیں تے پھل ویچیا باجی نوں 1000 دا، تے باجی دی نکل گئی۔ توں باجی ڈرائی نہیں تے باجی نوں چونا لایا اے۔ باجی نوں میں چونا وی نہ لاواں تے ہور کی، تیل لاواں اوہنوں؟ پھڑ نا ذرا بچو۔ او میں وی پھڑاں، چل جا اپنا کم کر۔ وے میرا 1000 روپیہ واپس موڑ، میں تینوں کہہ رہی آں۔ خریدا ہوا مال واپس نہیں ہوگا۔ لے ایہہ اپنا دماغ، توں اگوں جا کے 1500 دا ویچ دے ہاں جے تیرے، مطلب، اوہ ہے ٹیکنالوجی۔ ساڈے ماں پیو نے نا سانوں ایہہ تربیت نہیں دتی۔ ایہہ تربیت، ایہہ کاروبار آ، جیہڑا کاروبار کردا اوہی بندہ ہوندا وا۔ ایہہ کاروبار؟ 100 دا پھل لیا نا میں، ہے نا، 150 دا اوہ ویچدا پیا وا۔ ہاں۔ اوہدے کول میں 100 دا لیا۔ اوہنوں وی چونا لاتا۔ چونا کیوں؟ 50 روپے دا اوہنوں وی لاتا چونا۔ اوہنوں وارے جے تے اوہنے مینوں دتا نا۔ اوہنوں میں کہیا، میں اوہدیاں تعریفاں کیتیاں، اوہنوں محبت دا پیار دی گل کیتی، اوہنے مینوں 100 دا دتا۔ اگوں میں تینوں ویچ دتا 1000 دا۔ مینوں پتہ ہوندا وا اس بندے چ اوقات ہے خریدنا کہ نہیں ہے۔ مینوں پتہ سی توں نہیں لے سکدی، لیکن توں اچانک لے لیا، مینوں ایتھے توں فیل کیتا ہلکا جیہا۔ نہیں، میں تے اس لئی اچانک لیتا وا کہ توں میرے جذبات۔ اچانک لیتا وا توں؟ توں ارادے نال لیتا وا، اچانک نہیں لیتا۔ اچانک انج لیتا جاندا؟ نہیں، توں اگوں اچانک بندہ چھپ کے لیندا وا۔ نہیں، توں اگوں مینوں اوقاتاں سنان لگ پیا تے فیر میں تینوں اپنی اوقات دسنی۔ تے فیر اپنی اوقات وچ رہ نا، اوقاتوں باہر کیوں ہون ڈئی ایں؟ ہن کیوں؟ وے توں مینوں کہیا میں پھل ویچن والا واں۔ تے میں پھل ویچدا پھردا۔ تے ویچیا نہیں میں تینوں؟ میں ویچن والا ای آں تے ویچیا نا۔ وے اک پھل دا کیہڑا وپاری ہوندا وے؟ مینوں ایہہ تے دس۔ میں ہن ایتھے لا کے پھل تے گلی گلی پھر کے ویچاں؟ میں اکو دماغ اپنا لڑانا واں، ٹیکنالوجی آ۔ تے ہو گیا، 1000 روپے دا پھل، دیہاڑی میری لگ گئی۔ ایہہ وا بزنس مائنڈ۔ وے ایڈا توں سائنسدان دا بچہ، آ پھڑ، آ میرا 1000 واپس موڑ۔ میں تیرا 1000 کیوں واپس موڑاں بھائی؟ نہیں، میں ہنے جا کے دکاندار نوں دس دینا کہ توں اوہنوں وی ووچر لایا وا۔ دس اوہنوں وارے۔ تیرے کول 100 دا پھل لے کے تے اگے 1000 دا ویچیا، میں اوہنوں دس دینا ہنے۔ اوہنے کی مینوں کہنا، اوہنوں وارے دا سی، اوہدے کول میں خرید لیا۔ اوہناں نے کی، میں تے دیہاڑی اوہدے کول کئی واری لے کے ویچنا انج۔ میں دیکھ کے آئی آں دکاندار۔ دیکھ کے آئی۔ جداں دا اوہدا منہ آ نا، تینوں سبوتے نوں کھائی جانا اوہنے۔ لے سبوتے نوں کھا جانا اے۔ ہاں، تیرے بچے ڈرانے گھر جا کے اوہنے۔ او توں وی ڈراؤن والی گئی ایں، توں وی سبوتا کھان والی ایں۔ وے بکواس اپنی بند رکھ تے آ مینوں 1000 روپیہ واپس موڑ۔ میرا ایہدے نال کوئی تعلق ای نہیں ہیگا۔ چل۔ وے تے کیویں تعلق نہیں؟ توں میرے کول 1000 لیا نہیں؟ توں، تیری اوقات ہے سی نا، توں کہیا میری بڑی اوقات آ۔ ہاں، تے میری تے اوقات۔ ہن کیوں ایہہ کرن لگ پئی ایں؟ نہیں، تے توں پھل ویچن والا ہوندا تے میں بھاویں تیرے کول 5000 دا پھل لے لینا۔ توں لین، توں جیہڑے 1000 نال چیکاں مارن ڈئی، اوہنے 5000 دے پھل نال تے سیاپے پا دینے سن۔ نہیں، میں سیاپا اس لئی پایا وا کہ توں فراڈیا وا، توں پھل ویچن والا ہے ای نہیں۔ اچھا، میں فراڈی ہاں نا؟ توں تے میرے کول کیوں لیا پھل؟ توں تے گڈیاں دے وچ آ جیہڑیاں بساں نہیں لوکل چلدیاں، آہو۔ اوہدے چ ملم ویچن والا وا، توں پھل ویچن والا نہیں آ۔ ملم وی ہیگی آ میرے کول، لینی؟ وے دُر فٹے منہ تیرے تے، آ پھل اپنا واپس لے۔ چنبل ہووے اوہدی، سڑ جاؤ۔ وے توں دُدھ گرم ڈگ گیا، پانی ڈگ گیا، اوہدے تے لاؤ۔ وے مرنیا، گھر کمبل توں لے کے دے نہیں سکدا، چنبل دی دوائی ویچن ڈیا۔ مینوں کہی جانی آپ کر ہن، چل اوکے۔ وے ایہہ پھڑ وے، میرا 1000 روپیہ۔ میں نہیں لینا کیونکہ کیویں نہیں واپس لینا توں؟ ایہہ وڈی اوقات والا پھل آ۔ کیہڑی وڈی اوقات والا؟ وڈی اوقات، تیری اوقات وڈی اے، توں لے لیا۔ ہن کی، یا تے اپنی زبان یا تے ایداں کر یا تے پھر جا یا تے ایداں کر۔ آہ، میں زبان دی کچی ہاں، میں زبان دی گندی ہاں، میری اوقات نہیں ہے تے میں جھوٹ بول بیٹھی، غلطی کر بیٹھی ہاں، مینوں معافی دے دے۔ نہیں، میں کیوں معافی منگاں؟ انج کہہ۔ نہیں، میں کیوں معافی منگاں؟ نہیں، میں تینوں پورا 1000 روپے ای دے دینا وا، نال پھل وی تینوں میں دے جانا۔ نہیں، میں معافی کیوں منگاں بھئی؟ غلطی تیری آ، توں کہیا میں پھل ویچن والا واں۔ ہن ایداں کر نا، موٹر سائیکل ویچ کے تے تے پھلاں والی دکان وے، چلا کتھے اے؟ ہیں؟ چلا کتھے اے توں؟ ہن تیرے نال میں دماغ کھپاواں؟ نہیں، دماغ کیوں کھپاویں؟ توں میرا 1000 روپیہ واپس موڑ، اپنا پھل پھڑ۔ میں کیوں پھل اپنا؟ نہیں، اپنا پھل آپ پھڑی دا ہوندا، کسے نوں نہیں پھڑائی دا ہوندا۔ تے توں اگلا وی اوقات چ رہ کے پھل پھڑے نا، اوقاتوں باہر آ کے نہ پھڑے۔ توں اوس ویلے نہ کر دیندی، میں تینوں کجھ وی نہیں سی کہنا۔ تینوں پھل ویکھ کے تیرے منہ چ پانی آ گیا۔ نہیں۔ تیریاں اکھاں انج نکل آئیاں، میں کسے نوں گفٹ کراں گی اج۔ ہاں۔ اوئے اج 14 وا، اج ویلنٹائن، اج میں جانا۔ تے چاہ ہن دے۔ نہیں، ویلنٹائن ڈے the ایہدا مطلب ایہہ تے نہیں نا ہیگا کہ توں پھل 100 دا لے کے تے 1000 دا ویچی جانا۔ اج کل لوک 10-10 ہزار دا اج دے دن لے کے دیندے نیں اپنیاں گرل فرینڈاں نوں، تے توں اینا وی نہیں کم کر سکدی۔ ایہہ کوئی سینما ہال تھوڑی آ جیہڑی توں ٹکٹ لے کے تے بلیک کرنی آ، ہیں؟ ایہہ پھلاں والی دکان آ۔ چل، آ پھڑ اپنا موٹر سائیکل ویچ تے پہلے پھلاں والا بن کے تے فیر پھل میرے کول 1000 روپے دا جیہڑا نا دے۔ پھلاں والیاں دے کی سنگ نکلے ہوندے نیں سارے؟ ایہناں میرا کم پئے کردے پھلاں والے، ویکھ کڈے کڈے سوہنے کپڑے اوہناں نے پائے دے نیں۔ اوہ دکاندار ہور آ، توں تھوڑی آ۔ میں اگوں ویچنا ہوندا، اوہناں نے 100 دا، 150 دا ویچنا، میں اگوں ویچنا وا 1000 روپے دا، 1500 دا، 2000۔ آ تے فیر فراڈ ہی ہویا نا۔ فراڈ تے ہے ہی نہیں، تینوں وارے سی، توں لے لیا۔ نہیں، مینوں تے وارے چ تاں ہویا وا۔ چل جا۔ توں وے چلا کتھے آ؟ میں تینوں جان تے نہیں دینا۔ اپنا کم کر۔ میرا 1000 دے کے جانا توں۔ آ پھڑ اپنا پھل۔ آ کن تے لا لا۔ سوہنا لگن ڈیا۔ دوویں بالو نال اکٹھے جاؤ۔ لیا میرا 1000 واپس موڑ۔ 1000 دے نا۔ 1000 لینی؟ ہاں۔ اے بھائی، ایہنوں دئیں 1000 روپیہ۔ آ دے میرا 1000 روپیہ کہ توں۔ دے، دے، دے۔